وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. خالق کائنات نے شب میں جڑا انسان اپنے نفس امارہ کو کنٹرول کرے دے، جڑا انسان گناہوں تو محفوظ رکھ دے اپنے آپ کو، اللہ تعالیٰ دی نافرمانی نہیں کرے دا، اللہ تعالیٰ دا خوف دے دل دے اندر آ گیا، خالق کائنات دے سامنے کھڑا تھی من تو ڈر گیا، اپنے نفس امارہ دی پیروی نہیں کی تھی، خالق کائنات دی شریعت دی پیروی کی تھی، محبوب علیہ السلام دے فرمان دی پیروی کی تھی. اے مولا انعام کیا عطا فرمے سے خالق کائنات نے شاہ فرمایا خوف خدا دے مطابق زندگی گزارنا اوندا کم ہے جڑے ویلے مرسی اللہ جنت عطا فرما چھڑے دے. فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ. خالق کائنات شرف میں اوندا ٹھکانہ خالق کائنات جنت